والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد یا رسول اللہ اے دین نبی ایمان نبی جنہوں سمجھ آئیے ذرا اچھیا کہ سبحان اللہ اے دین نبی کل نبیاں دا سلطان نبی جنوں حور ملک سلام کریں اے عرشاں دا تے جد روب تو کب بو جہال وجے ہے عرشاں مہمان نبی اساں کیوں نہ دانش ناز کروں ساڑی جند بھی نبی ساڑی جان اساں کیوں نہ دانش ناز کروں ساڑی جند بھی نبی ساڑی جان نبی اللہ تعالیٰ دی حمد و ثنا حضور سراپا نور شافع یوم النشور در اللہ المکنون سر اللہ المخزون نور الافئدت والعیون عالم ما کان وما یکون دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و صلاۃ و سلام پیش کرن تو بعد نہایت قابل قدر معزز سامعین و حاضرین دلی دعا ہے اللہ تبارک و تعالی اج دی اس بابرکت عالی وقار حسین گھڑی حسین نشست جمعۃ المبارک نو اپنی بارگاہ عالیہ دے اندر شرف قبولیت عطا فرمائے دعائے خالق کائنات اس عظیم دن دا صدقہ تمام بیماروں نو شفائے کاملہ عاجلہ عطا
فرمائے آمین آخو میں تھوڑے واسطے دعا کر رہے ہیں اس طرح دے تاج محل دے اندر بیٹھ کے بندہ ڈھلی سبحان اللہ کے بننا نہیں ہے جب میں انٹر ہویا نا تو میں حضرت صاحب بیٹھے ہوئے سن میں انہوں نے عرض کی دی ہے میں کہ جناب یہ تو کوئی تاج محل ہی لگتا ہے اور منفرد میں ویکھے کہ مدرسے بھی اس طرح دے کیا بات ہے عالی شان لیکن ہوں انہوں نے آباد بھی تسی کرنا ذرا اچھی کو سبحان اللہ تمہید کا ویسے ٹائم نہیں ہے کیونکہ ٹائم مختصر ہے 12:55 ہوتے تقریر ختم کرنی ہے اگر تھوڑا ذوق ہوئے تو میں قرآن پڑھتا لیکن اس تو پہلے تسی میں ذرا اچھی سبحان اللہ سنو میں نے بھی پتہ لگے کہ تسی سنن دے موڈ آئے خالق کائنات نے اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله اس کائنات عالم دے اندر رہن والیاں نو اللہ دا پیغام میرا نبی دے دے آئے فرمایا انہاں لوگاں نو میرا پیغام دے دے انہاں لوگاں نو میرا حکم سنا دے لوگو اگر تساں اللہ دے نال محبت کرن دے دعوے دار ہو اگر تساں آندے ہو کہ جناب والا اساں رب نال محبت کر دے ہاں اللہ ساڈے نال محبت کردا ہے میرے کریم نے فرمایا محبوبہ اس کائنات عالم اندر اعلان کر دے لوگاں نو پیغام دے دے لوگو جڑی محبت میرے نبی دے بوہے تو خالی ہو کے آوے گی فرمایا جناب والا میری بارگاہ عالیہ دے اندر اس کا کوئی کنسپٹ نہیں ہے فرمایا جناب محبت وہی قبول ہوے گی جڑی میرے نبی دے بوہے تو ہو کے آوے گی فرمایا محبوبہ اس کائنات عالم اندر اعلان کر دے لوگاں نو دس دے لوگو اگر تساں اللہ دے نال محبت کرن دے دعوے دار ہو پھر اس دے لئی شرط دے وے فرمایا فتبعونی یحببکم اللہ فرمایا محبوبہ اے پہلے تیری اتباع کرنگے اے تیری فرما برداری کرنگے فرمایا یحببکم اللہ پھر اللہ انہاں دے نال محبت کرے گا پھر اللہ انہاں نو اپنا محبوب بنا لے گا میرے نبی دے پیارے غلاموں آؤ ویکھو اس کائنات عالم دے اندر جناب والا انہاں لوگاں نے استعفایاں نے جڑے نبی دی غلامی دے اندر آ گئے نے جنہاں نے جناب والا غلامی والا پٹا اپنے گلے دے اندر پایا ہے نبی دے صحابہ امت نو پیغام دے دے گئے نے فرمایا لوگو اگر چاہتے ہو تانوں عزت مل جاوے فرمایا اس دے لئی تانوں جناب محبوب دی غلامی دے اندر آنا پوے گا پہلے جناب والا آمینہ دے پاک لال دے نال محبت کرنی پوے گی پھر محبت کینی کرنی ہے اے پیغام تے اے جناب والا سانو حضرت جناب سیدنا ابو بکر پاک صدیق نے دسے آئے فرمایا لوگوں صرف آکھر نال نبی دے نال محبت نہیں ہو جاتی ہے اگر بندہ آکھے جناب میں نبی دا غلام میں جناب والا عاشق رسول حضرت جناب ابو بکر پاک صدیق نے دسے آئے لوگوں نبی دے نال محبت انج کرنی ہے جناب ابو بکر پاک صدیق دا سگا بیٹا حضرت ابو بکر پاک صدیق کی بارگاہ اقدس دے اندر حاضر ہو گئے عرض کرتا ہے ابا جان جنگ دے میدان دے اندر جدو تسا اپنے نبی دے ولو جنگ پہ لڑ دے سو میں کافرہ دے ولو جنگ لڑ رہا سا آئے ابا تسا میری تلوار دی قید دے اندر آئے ہو تسا میری تلوار دی زد آئے ہو لیکن میں تنو اپنا والد سمجھ کے چھڑ دیتا تنو اپنا پیو سمجھ کے اپنی تلوار دا رخ موڑ دیتا ہون بڑھدا اے سی جناب ابو بکر پاک صدیق فرما دے بیٹا تو میں اپنا والد سمجھ کے چھڑ دیتا تو میں
تینوں اپنا پیو سمجھ کے چھڑ دیتا تے میں بھی جناب والا تینوں اپنی اولاد سمجھ کے چھڑ دینا تینوں اپنا پتر سمجھ کے چھڑ دینا تینوں اپنا لخت جگر سمجھ کے چھڑ دینا لیکن لانا او نبی دا غلام سی او نبی دینا تو اپنا تن من دھائیں سب کچھ قربان کرن والا سی جناب ابو بکر پاک صدیق نے جواب فرمایا پترا رب کعبہ دی قسم ہے اگر تو صدیق دی تلوار دی قید دے اندر آ جاندہ اگر تو میری تلوار دی زد آ جاندہ رب کعبہ دی قسم ہے تنو اپنا پتر سمجھ کے چھڑ دانا بلکہ اپنے نبی دا گستاخ سمجھ کے تیرے اتنے ٹوٹے کرنا آنے والیاں نو پتہ لگ جاندہ اے لوگوں صدیق اکبر لو اپنی اولاد دے نال پیار نہیں ہے بلکہ آمنہ دے پاک لال دے نال پیار تو اس سوچ رہے ہو کہ خطیب صاحب آیت تے چڑھ گئے میں اس وقت سے شروع کی تھا کیونکہ ٹائم تھوڑا سی ٹھیک ہے نا میں ان تمید نہیں بننے سی 10-15 منٹ میں گلان تے لگا رہندا میں کہ ذرا 20 منٹ تقریب کرنی ہے ذرا ذوق بنائیے تھوڑا جو اونچا ہو سبحان اللہ بریلی دے تاجدار کچے خجرے دے اندر بیٹھ کے نبی دی عزت و ناموس تے پہرا دین والا بابا بریلی دا غیرت مند بابا قلم اٹھایا فرمایا لوگو اے ساریاں عزتاں نبی دے صدقے دے نال لے جناب بالا ساڑی عزت ساڑی عظمت ساڑی شان ساڑی شوقت رفعت بخشت نجات ذریعہ محمد عربی حضرت جناب بالا فرما دے یا رسول اللہ انڈیا دے اندر بیٹھ کے اگر کوئی جناب والا احمد رضا نو جان دائے تے نبی دی غلامی دی وجہ تو جان دائے اج کوئی احمد رضا دا ذکر پیا کر دائے نبی دی غلامی دی وجہ تو پیا کر دائے تے اس وجہ کر کے جناب والا اشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ پیغام دیتا ہے لوگو زمین و سامان زمینوں جس طرح عقیدہ ہے کہ سب کچھ نبی دے صدقے وسیلے دنال ملے وہی پڑھے بس زمینوں زمان تمہارے لیے مکینوں مکان تمہارے لیے چنینوں صدیق نے اپنی جناب والا انہاں نبی دے غلامان نو دتا ہے فرمایا لوگوں نبی دے نال محبت کرو گے دنیا دے اندر بھی عزت پا جاؤ گے کل آخرت دے اندر بھی اللہ عزت دے نال سرفراز فرماوے گا تساں دیکھیا نہیں جناب والا اج تیرے میرے ہاں جناب لوگ کسے وزیر دے نال رشتہ جوڑن دی کوشش کردے نے کوئی لوگ جناب والا ملک دے وزیر آدم دے نال رشتہ جوڑن دی کوشش کردے نے کچھ لوگ جناب والا علاقے دے چودھری دے نال رشتہ جوڑن دی کوشش کردے نے لیکن سن لو اے
رشتے اتنے ہی رہ جان گے، اے تعلق اتنے ہی رہ جان گے۔ تسا دیکھیا نہیں جناب پچھلے دنوں دے اندر ملک دا وزیر اعظم جناب والا جب کرسی تو ہٹے آئے او لوگ بھی چھوڑ گئے نے جنہاں دا بندہ گمان نہیں کر سکدا۔ میں آکھیا اے لوگو انہاں دنیا داراں دے نال تعلق نہ جوڑو، انہاں وزیراں دے نال تعلق نہ جوڑو۔ رب کعبہ دی قسم ہے ادو تک تیرا تعلق وزیر دا کم آوے گا جدو تک وزیر دی کرسی سلامت رہے گی تیرا تعلق بھی قائم رہے گا۔ جدو وزیر دی کرسی چلی گئی تیرا تعلق بھی ختم چل ہو جاوے گا۔ میں آکھیا علاقے دے چودھری دے نال تیرا تعلق ادو تک قائم رہے گا جدو تک ان دی چودراہٹ قائم رہے گی، لیکن جناب جدو چودراہٹ چلی جاوے گی تیرا تعلق بھی ختم ہو جاوے گا۔ لیکن میرے نبی دی غلامی ہووے، میرے نبی دی غلامی دے اندر اے نہیں ویکھیا جاتا اے علاقے دا ایم این اے یا چودھری ہے یا ملک ہے یا خان ہے یا نواب ہے، بھاوے کچے حجرے دے اندر بیٹھا ہووے، بھاوے جناب والا ہو ایک کچے گھر دے اندر بیٹھا ہووے، کچی روٹی کھادا ہووے، لیکن نبی دے نال یاری ہووے، نبی دی غلامی والا پتہ گلے دے اندر ہووے، رب کعبہ دی قسم دنیا تو چلا جاوے پھر بھی دنیا نعرے لا دیے۔ میں تینوں دسنا چاہتا ہوں اج میں اپنے پردادے دی قبر نہیں جاندا، تینوں اپنے جناب والا دادا پردادے دی قبر دا پتہ نہیں ہے، لیکن آوے تے صحیح جناب دادا علی حجویری پاک رحمت اللہ تعالی علیہ اج 1000 سال ہونے لیکن اج بھی قرآن دیا تلاوتاں پیا ہوندیاں نے، اج بھی قرآن دی جناب نظرانے پیش کیتے جا رہے ہیں، اج بھی انہاں دے عرس قائم ہو رہے ہیں۔ میں تھوڑے کول سوال کرتا ہوں جناب والا کوئی بندہ اے مینوں گل دسے جناب دادا علی حجویری دا کوئی سجادہ نشین ہے، دادا علی حجویری دا کوئی پتر ہے اور کوئی ولی وارث نہیں ہے جڑا دنیا دے اندر رہ کے رب رسول دے نال تعلق جوڑدا ہے۔ رب کعبہ دی قسم ہے پھر انج ہوندا ہے دنیا تو پردہ کر جاندا ہے، دنیا نعرے لاندی رہتی ہے۔ اے میری گل نہیں ہے، اے قرآن دا اعلان ہے، اے رب دا اعلان ہے۔ فرمایا جن دنیا دے اندر رہ کے ساڈے تے ساڈے محبوب دے نال یاری لئی، جن دنیا دے اندر رہ کے ساڈے نعرے لائے، رب کعبہ دی قسم ہے فرمایا لوگ دنیا تو چلے جان گے لیکن انہاں دے نام زندہ رہن گے۔ جناب والا اگر چاہتے ہو کامیابی پھر نبی دی غلامی دے اندر آ جاؤ، اپنی اولاداں نو نبی دی محبت سکھاؤ، اپنی اولاداں نو قال قال رسول اللہ دیا صداواں پڑھنا لاون سکھاؤ۔ رب کعبہ دی قسم ہے جدو تیرا پتر جناب مدرسے دے اندر بیٹھ کے چٹائی تے بیٹھ کے قرآن پڑھدا ہوے گا پھر گھر دے اندر آ کے تیری بھی عزت کرے گا۔ اج ساڈیاں اولاداں جناب والا ساڈیاں فرما بردار کیوں نے؟ کیونکہ اساں اپنی اولاداں نو کالج تے یونیورسٹی دیاں زینتاں بنایا نے۔ رب کعبہ دی قسم ہے جنہاں لوگاں نے اپنی اولاداں نو قرآن پڑھایا، جنہاں لوگاں نے نبی دا فرمان پڑھایا، جنہاں لوگاں نے نبی دی حدیث پڑھائی ہے، اور باپ بوڑھا بھی ہو جاوے پتر پھر بھی اپنے ابے دا ادب کردا ہے۔ میں آکھیا اس جناب چوکھڑ دے تے پتر نو اے نہیں سکھایا جاتا بیٹا باپ دا سال دے اندر ایک دن نے، پتر نو اے نہیں سکھایا جاتا بیٹا باپ جناب والا ماں دا سال دے اندر ایک دن نے۔ میں آکھیا اس چوکھڑ دے تے اس مدرسے دے اندر تیری اولاد نو اے نہیں سکھایا جاتا بیٹا جدو باپ بوڑھا ہو جاوے جدو ماں بوڑھی ہو جاوے انہاں نو اولڈ ایج ہوم دے اندر رکھ کے آنا ہے۔ پر نبی دا غلام اے جناب والا نبی دا دین اے نبی دا دین اے پیغام دے گئے، نبی دی چوکھٹ دے بیٹھ کے قال قال رسول اللہ پڑھان والے تیری میری اولادوں سکھا دے بیٹا جناب والا اگر ایک باری مسکرا کے اپنے ماں باپ نو ویکھے گا اللہ حج عمرہ دا ثواب عطا کرے گا۔ اللہ کو میرا پیغام ہے رب کعبہ دی قسم ہے اگر چاہتے ہو تاری اولاد نیک بن جاوے، اگر چاہتے ہو تاری اولاد فرما بردار بن جاوے، اگر چاہتے ہو تاری اولاد جناب
والا چوری چکاری نشئی شرابی تو بچ جاوے پھر اپنی اولاداں نو قرآن پڑھاؤ جدو دنیا دے اندر رہ کے اپنی اولاداں نو قرآن پڑھاؤ گے اپنے بچیاں نو یونیورسٹی دی زینت نہیں بناؤ گے بلکہ اس مدرسے دے اندر اپنے بچیاں نو جناب نبی دا دین سکھاؤ گے سیدہ فاطمہ زہرا دی سیرت پڑھاؤ گے پھر تیری بیٹی جناب چوک دے اتے میرا جسم میری مرضی دے نعرے لاندی نظر نہیں آوے گی میں آنکھیا ہے جدو بچی سیدہ فاطمہ دی سیرت پڑھے گی پھر جناب والا پردے دا اہتمام بھی کرے گی میرا پیغام ہے وے لوگو آؤ نبی دی غلامی دے اندر آ جاؤ لیکن نبی دی غلامی دے اندر اج آنا ہے جس طرح سانو سبق نبی دے صحابہ نے دیتا ہے فرمایا لوگوں نام نال نبی دے غلام نہیں بن دے جناب صاحب آنکھاں نال نبی دے غلام نہیں بن دے بلکہ اپنا تن من دھن سب کچھ نبی دے نام وار کے بندہ یہی نعرہ لاوے آقا قربان دلوں جانم کیا چیز اور سبحان اللہ کو قربان جناب ابو بکر پاک صدیق کو جدو میرے نبی نے فرمایا جتنا نفع جناب صدیق اکبر دے مال نے سانو پہنچایا ہے اتنا نفع کسی اور دے مال نے نہیں پہنچایا جناب ابو بکر پاک صدیق نبی دی بارگاہ اقدس سے اندر ہاتھ جوڑ کے عرض کر دینے آدھے نے آقا اے ساڑا کچھ نہیں ہے ابو بکر بھی توڑا ہے ابو بکر دا مال بھی توڑا اس ٹائم ابو بکر پاک صدیق یہی کہہ رہے سن آقا قربان دلوں جانم کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہارا میرے نبی کے پیارے غلاموں اپنی اولاداں نو حضور دی محبت سکھاؤ رب کعبہ دی قسم ہے جدو تہاڈی اولاد دین پڑھے گی پھر قیامت تک مرتے دم تک تہاڈا ادب بھی قائم رکھے گی ٹھیک ہے نا اس دنیا داری تو باہر آ جاؤ دنیا داری نو چھڑ دیو حضرت بابا فرید الدین گنج شکر نے فرمایا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلے آ چلو میرا ذوق آ رہا میں سورہ سنا کے تقریر ختم حضرت بابا فرید الدین فرمانے میں کوئی بن گیا رونق ہے پکھیاں دی محل چلے یا کوئی بلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا تے کوئی بھول گیا مقصد آمن دا تے کوئی کر کے مقصد حال چلے ایتھے ہر کوئی فرید مسافر کوئی اج چلیا کوئی کل چلیا